سمجھاون والا کوئی نہیں. اج کسی دی دھی بہن دے بارے تو یہ تصور رکھنا ہے اپنا تو بوا زور دا بند کر کے رکھے ہویا. من صلا سونے یا جس نے بدکاری کی او دے گھر وچ بدکاری ضرور ہوئے گی. کسی دوے دی عزت اچھال کے کسی دوے دی عزت دا برا منگ کے تو سمجھے نا میرا کیواڑ مضبوط ہے. نہیں سجنا یہ ایسا گناہ ہے یہ دا بدلہ اتھائی نظر آویندا. ہمیشہ عزت اللہ عزت ونڈیندا ہے جیڑا آپ عزت اللہ اسی دوے دی عزت دا رکھوالا ہوندا. سمجھ آتی پئی کہ نہیں؟ تیرے گواہی دا تیرے اوتے حق ہے. حق یہ ہے کہ او دی عزت دا بھی تو پہرے دار بن نہ کہ چور تے ڈاکو بن. اپنی اولاد تے بھی نگرانی رکھ. اللہ اکبر. فرمایا اکھ بھی زنا کر دی کن بھی زنا کردا ہے ہاتھ بھی جڑا غیر محرم تو انہوں چھونا ہے شہوت دے انداز وچ وہ بھی زنا. اگر اپنے قدمہ نال بدکاری واسطے جا رہے ہیں تیرے پیر ہی زنا کر رہے ہیں. رب دی پاک دھرتی نو پلیت کریندا وینا جتھے تھوڑی قدم چاہی وینا. اللہ اکبر. ہاں جی. وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَى أَثَامًا انہاں کماں وچوں جے کوئی کم کیتا انہوں دے گناہ دا بدلہ سامنے مل جائے گا. اللہ دا یضاعف لہ العذاب یوم القیامت وَيَخْلُدُ فِيهِ مُهَانًا. ہاں غلطیاں ہولیاں رہ گئیاں او کریندا رہ گیا ہے مگر ہن وی ویلا ہی اللہ دی بارگاہ دے اندر آن کے جھکواں او دے کولوں معافیاں منگ لے توبہ کر لے. الا من تاب وآمن وعمل عملا صالحا. جیڑا بندہ توبہ کر ونجے مسئلہ من ونجے تے کم چنگے کرے رہے اللہ فرماندا ہے فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. اللہ وال ایو جائے بندے نو برائیاں دے بدلے اگا ہمیشہ نیکیاں دے موقع آسان بنائی رکھدا ہے. پچھلے سارے معاف کر دینا ہے تے سچے دل نال کیتی ہوئی توبہ او دا اے فائدہ ہوندا ہے جو اگا نیکیاں کرنیاں آسان ہو ویندیاں.